محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ لا تاخیر تواڈے سامنے خطاب فرماندے نے حضرت مولانا قاری امانت الرحمان عثمانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امت اخرجت للناس۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ محترم ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میری جماعت دے عظیم خطیب محترم جناب حضرت مولانا حافظ عبد الغفار صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں ساتھیاں دی محنت نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ کثیر تعداد دے اندر علماء کرام موجود نے، دعا فرماؤ اللہ پاک
سب دے علم و عمل دے اندر اپنی رحمت نل برکت نصیب فرمائے۔ میں سمجھنا تسی بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو کہ رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ اور میرا ایمان ہے کہ جدو اسی رب دے کرو اپنے گھراں ول جاواں گے نا، رب العالمین قرآن دی برکت دے نال اور محبوب پیغمبر علیہ السلام دی حدیث دی برکت دے نال ساڈے ساریاں دے گناہاں نوں معاف فرما دین گے۔ اس واسطے دل جمی دے نال بیٹھو، پیار اور محبت دا اظہار فرماندے جان، اور چند ایک پیار محبت دیاں باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ سن سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ فضیلت الشیخ ویلو ہنی نہ لے آئے تے رب نے ہنی لے آندہ مسجد دے اندر۔ اللہ حافظ عبدالغفار صاحب دیاں محنتاں محبتاں کاوشاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اگر ناراض نہ ہو تے لاگے نہیں آ جاندے تھوڑا تھوڑا، جڑے باہر والے ساتھی نے انہوں نے ذرا آسانی ہو جائے گی۔ آجو قریب قریب آجو، آجو ادھروں ہی ماشاءاللہ آجو اگے اگے۔ جیڑے تے بزرگ نے نا وہ پاویں ٹیک لا کے بہ جانا ہے، یا جنہاں نوں مجبوری ہے تے آ منڈے جنڈے جڑے نے کم از کم اے تے لاگے آ کے بہن ہے۔ اللہ تمام دیاں محبتاں پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ آؤ ذرا چند ایک پیار محبت دیاں باتاں اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ذرا اچھی آمین کہہ دے۔ ابتدا دے اندر ہی تسی لگدا تھک گئے ہو، پریشانی والی گل کوئی نہیں، اللہ اپنیاں رحمتاں دا نزول فرما دین گے۔ آج جس معاشرے تو اسی گزر رہے ہیں، ہر بندہ یہ ذیل لے کے بہ گیا ہے، ہر بندے دی طبیعت پروگرام لے کے بہ گیا ہے کہ میرے کول مکان کوئی نہیں، ایدہ دل کردا ہے کہ منو عرش والا رب ایک بہترین محل اور مکان عطا فرما دے وے۔ اور ویکھ لو زمیندار لوگ جڑے نے فصل بوندے نے، انہاں دا ذہن اے وے سارے دیاں فصلاں نالوں میری فصل جیڑی ہے نا او بہترین بن جائے۔ بندہ کاروبار کردا ہے، فیکٹری بناندا ہے، کارخانہ چلاندا ہے، ایدہ دل کردا ہے میرا کارخانہ دوجیاں نالوں بہتر ہو جائے، میری فیکٹری سارے شہر نالوں بہترین بن جائے، اور میرا محل اور میرا مکان بہترین بن جائے، میری دنیا بہترین ہو جائے۔ تے آؤ ذرا غور فرما لو، اللہ والے جڑے نے جڑے رب تو ڈرن والے نے، اپنے دلاں دے اندر اپنے رب دا ڈر پیدا کر لین والے، او دن دا اجالا ہوئے اور رات دیاں تاریکیاں ہونے، او اے ہی رب کولو دعا کر دینے، عرشاں دے خالقا، عرشاں دے مالکا، ساڈی آ دنیا جیڑی ہے 4 دن دی زندگی، آج نہیں تے کل ایتھوں ٹوری جانا ہے، عرشاں والے آ ساڈی دنیا بھی بہتر بنا دے اور اے دے نال ساڈی آخرت بھی بہتر بنا دے۔ اور رب کولو دعا کریا کرو اللہ ساڈی دنیا دے نال آخرت بھی بہترین بنا دے۔ آؤ ذرا پیار محبت دیاں باتاں اللہ ذو الجلال نو
امت محمدیہ نال کتنا پیار آمینہ دے لال علیہ السلام دی امت دے نال اللہ ذو الجلال کس انداز نال محبت دا اظہار فرما رہے نے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذو الجلال دا قرآن ہے، ذرا قرآن دے ان الفاظ نو اج اپنے گلے دا ہار بنا کے لے جانا ہے، قرآن دے ان لفظاں نو اپنے سر دا تاج بنا کے لے جانا ہے، اور خدا را کلیاں بہ کے سوچنا ہے اللہ ذو الجلال دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے تے پہنچا رہے ہے۔ اے سن لو ذرا پیغام خداوندی، اللہ ذو الجلال دا قرآن ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَتُؤْمِنُونَ بِاللَّهِ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ۔ اچھی کہہ دیو، ایک واری پھر پیار نال کہہ دیو۔ اللہ تو اڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ ذو الجلال دا قرآن ہے، اللہ ذو الجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جیے، میں رب نے تواڈی امت نو بہترین بنا دیتا ہے۔ ویکھ لو قوماں امتاں پہلیاں بھی گزریاں نے، اللہ ذو الجلال نے پہلیاں امتاں نال اینا پیار نہیں فرمایا ہے جتنا پیار رب العالمین نے امت محمدیہ نال فرما دیتا ہے۔ اور پہلیاں قوماں گزریاں نے، اللہ ذو الجلال نے جدوں بھی بلایا ہے، جدوں بھی آوازاں ماریاں نے، اللہ ذو الجلال نے یا قوم کہہ کے بلایا ہے، یا قوم کہہ کے آوازاں ماریاں نے۔ جدوں آمینہ دے لال علیہ السلام دی امت دیاں واریاں آئیاں ہے، اوے کلمہ پڑھنا والیاں دیاں جدوں واریاں آؤندیاں نے، اللہ ذو الجلال نے پیار دا انداز بدل آئے، اللہ ذو الجلال نے محبتاں دا طریقہ کار بدل آئے۔ کنج رب نے پیار فرمایا، اللہ ذو الجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا۔ ویکھ لو قرآن پورے قرآن دے اندر نے ایک گھٹ تے 90 دفعہ رب العالمین نے یا ایھا الذین آمنو دے الفاظ استعمال فرمائے نے۔ اوے مومنو، ایمان والےو، اینا پیار ہے اللہ ذو الجلال اپنے محبوب پیغمبر علیہ السلام دی امت نل کر دے نظر آ رہے نے میں رب نے توانو بہترین بنا دیتا ہے۔ اے تے قرآن نہ قرآن ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلے ہوئے پیارے پیارے الفاظ اور پیاریاں پیاریاں باتاں ذرا نوٹ فرما کے لے جاؤ۔ آمینہ دلال علیہ السلام نے امت والیانو بہترین بنندہ وال بتلا دیتا ہے، آن والے لوگانو بہترین بنندہ طریقہ کار بتلا دیتا ہے۔ آن والا پروانہ آیا
ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار محبت دیاں باتاں ہو رہیاں نے اور گلاں کردے آقا علیہ الصلوۃ والسلام کولو سوال کردا ہے آندا اللہ دے نبی جی ایک گل دا جواب تے دیو نا ہے ہاں پروانے کی کہنا چاہنا ہے عرض کردہ ای المسلمین خیر اللہ دے نبی جی اے تے دسو نا بہترین مسلمان کیڑا بندہ ہے ہن جیڑا جواب آمینہ دے لال علیہ السلام دین دے نے نوٹ کر کے لے جاؤ آج ہر کلمہ پڑھنے والا بندہ او سمجھ دے میں بڑا بہترین مسلمان ہے اور غور کرے آج ظلم تے زیادتیاں کر جان والا او سمجھ دے میں بڑا بہترین مسلمان ہے اور نمانیاں پہنا دے حق کھا جان والا او بھی آندہ میں بڑا بہترین مسلمان ہے اور پہنا دے حق کھا جان والے بیٹیاں دے حق دبا جان والے او سمجھ دے نے اسی بڑے بہترین مسلمان اور ایک دا جواب دو نل دین والے ایک دا جواب پتھر نل دین والے وہ بھی سمجھ دے نے اسی بڑے بہترین مسلمان سن لو ذرا محبوب پیغمبر علیہ السلام دا جواب آمینہ دلال علیہ السلام کتنا پیارا تے کیسا پیارا جواب دے رہنے میرے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے اوے آن والے سوال کرنے والے آئے آنے کے بہترین مسلمان کیڑا بندہ آئے جی اللہ دے نبی جی دسو نا کیڑا بہترین ہے آقا علیہ السلام فرما رہے نے من سالم المسلمون من لسانہی و یدہی بہترین مسلمان اوے جدے ہاتھ کولوں تے جدے زبان کولوں دوجے محفوظ رہندے نے ہاتھ نال بھی ظلم نہیں کردہ ہے اپنی زبان نال بھی زیادتیاں نہیں کریا کردہ ہے آج ہر بندہ ویکھ لو ساڑھے ہتھاں تے بھی کانٹے لگے نے خیر نال اور ساڑھیاں زباناں تے بھی کانٹے لگے نظر آ رہے نے اور سیانے آندے نے ہتھاں دا تلوار دا زخم لگیا کدی نہ کدی اے دا نشان مٹ جاندہ ہے ختم ہو جاندہ ہے پر جیڑا زبان دا زخم لگایا جائے ساری زندگی مٹن دا نام لیندہ بولو مٹن دا نام لیندہ اے ہر ویلے دل دے اندر رڑک پیندی رہندی ہے فلاں موقع تے انہیں میرے تے زیادتیاں کیتیاں نے فلاں موڑ تے انہیں منو گالیاں دیتیاں نے آؤ ذرا نوٹ فرما لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نال ہر بندہ پیار دا دعویٰ کردہ ہے جی میں محبوب نال پیار کرنا میں محبت دا اظہار کرنا میں آمینہ دلال علیہ السلام دائے انداز کیسا پیارا تے نرالا ہے اوہ آؤنا میرے بھائی میرے او بزرگوں میری او ماں پینو محبوب پیغمبر علیہ السلام دے طریقہ کارنومی تے اپنایا کرونا ہے او یار کیڑا دکھ ہے جو محبوب پیغمبر علیہ السلام نو نہیں دیتا گیا ہے پتھر مارن والے آنے پتھر مارے نے گالیاں دین والے آنے گالیاں دیتیاں نے تبرہ بازی کرن والے تبرہ بازی کر دے نظر آن دینے ویخ لو کتے بیٹے مرن دیتا نے تے مینے دے رہنے کتے رستے دے اندر کانٹے کھلارے جا رہنے کتر پتھر مارے جا رہنے پر میرے آقا علیہ السلام دا گو انداز کیسا محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا ہے جو سار لینے آئے یہ بندہ نوازی ہے کہ جوہر دکھائے خود کا کہ جو اور جواہر لٹائے
اور گل بڑی پیاری نوٹ کر کے لے جاؤنا ہے، میرے آقا علیہ السلام دا انداز کیسا پیارا ہے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، او یار اسی اپنیاں خوشیاں بدلے اپنے ماں جمے ویرانو ناراض کر لینے آئے، اپنیاں خوشیاں بدلے اپنیاں ماں جمیاں بہنانو ناراض کر لینے آئے، اسی آنے میرے بیٹے بیٹی دی شادی دا ویل ہے، فلانا میرا پرا سال ہو گیا ناراض ہے، نہیں بول چال ہے، وہ نہیں آؤندا تے نہ آوے، میں کو ترلے تے تھوڑے ہی تے جا کے کرن لگا میں، منتاں تھوڑیاں کرن لگا میں، نہیں آؤندا تے میرے پتر دی شادی والا روک چل لیے، اوہ سونے ہو شادیاں ہو جاندیاں نے، کم سارے ہو جایا کر دینے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کمانگا ہے، جس کم دے اندر اپنے پیارے لاگے آکے بہ جاندے نے، اللہ دیاں رحمتاں ہو جاندیاں نے، لیکن کریے کی خیر نال ساڑیاں ماشاءاللہ آکڑا ہی نہیں کتے مان ہے، آکڑا ہی سانو لے کے بہ چلیاں نے، میں اے دے کولو لے کے کھانا ماں ان میں اے دے کول جاواں، اوے نانا ویرا سجنا سونے آکڑا رب نو وارا کھاندیاں، جیڑا آکڑ خاں او تے نہ بولے باقی تے ضرور بولو، آکڑا رب نو چنگیاں لگ دیاں، آکڑ خاں رب نو وارا کھاندا، آکڑیا بندہ نا شیخ صاحب، آکڑیا بندہ ایک ٹیلے تے بھی بولو چڑھ سکدا تے چوک کے کو ہمالیا تے بھی پہنچ جاندہ جے، چوک جاؤ اپنے رب دے سامنے چوک جاؤ، اے موبائلہ دیاں بیٹریاں چارج کر دے ہونے، آج اپنیاں روحانی بیٹریاں بھی چارج کر کے لے جاؤ، اور کلیاں بہ کے سوچنا کیا واقعی اسی اینا گلاں تے عمل کرنے آکے نہیں کر دے، آکڑا رب نو چنگیاں لگ دیاں، آکڑیا بندہ رب نو وارا نہیں دے کھاندا، ویکھ لو آمینہ دے لال علیہ السلام خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی، آقا علیہ السلام تے پتھر مارن والیاں لئی بھی دعاواں کرن ڈیانے، ویکھ لو نا دعاواں ہو رہیاں نے، میرے محبوب پیغمبر علیہ السلام طائف دے اندر چلے جاندے نے، پتھر مارن والیاں نے پتھر مارن دی انتہا فرما دیتی ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دا نرم و نازک پیارا جسم جیڑا لولوہان کر دیتا جاندہ ہے، اور میرے آقا علیہ السلام چل دے ایک باغ دے اندر داخل ہو جاندے نے، اور جناب زیدی گو دے اندر محبوب پیغمبر اپنا سر مبارک رکھے آئے تے لیٹ جاندے نے، جناب زید کہنے لگے سونے محبوب آئے جنہ تو انو اج اینے پتھر مارے نے، انہ واسطے رب کو لو بد دعائی فرما دے ہونا ہے، انج سامنے نظرہ ماریاں جناب جبریل نظر آ جاندے نے، اللہ دے نبی جی آج پہاڑاں والا فرشتہ بھی میرے نال آیا ہے، اگے ہو کے تے سلام عرض کر دائے، سونے محبوب اجازت دے ہونا ہے، اینا طائف دے اندر رہن والے انو میں دو پہاڑاں دے درمیان رکھ کے میں پہاڑاں نو ملا دے میں اینا دا میں کیمہ بنا دے میں، ادھر جناب زید بھی آندے نے، سونے بد دعاواں فرما دے ہوئے، آقا علیہ السلام اپنا رحمت پر چہرہ آسمان وال اٹھا لیندے نے، رحمت پر لبانو آقا حرکت دے رہنے، آقا علیہ السلام فرمان دے نے، اللہم اہد قومی، اے
ओए गल गल नाल तबर्राबाजी करने वालों, निकियां निकियां गल्लां दे बदले तानो तशनी कर जाने वालों, इट दा जवाब पत्थर नाल देने वालों, एक दियां दो ते दो दियां चार सुना जाने वालों। आका अलैहिस्सलाम दा अंदाज कैसा प्यारा है, उन्हां पत्थर मारे ने, आका अलैहिस्सलाम फरमा रहे ने अल्लाहुम्मा हद कौमी फ़इन्नहुम ला यालमून। अरशा वाले या रब्बा मेरी कौम नो हिदायत दे दे, ए ते मेरी अजमत नो जान दई नहीं है। जनाबे ज़ैद आंदे ने सोनिया महबूबा उन्हां पत्थर मारे ने ते तुसी दुआवां दई जान डै जे। आका अलैहिस्सलाम फरमा रहे ने ओए ज़ैद प्यारिया गल सुन ले, मैं इन्हां वास्ते ज़हमत नहीं बल्कि रहमत बन के आया वां। ए ज़ैद प्यारिया गल सुन ले, रहमत बनाया मिन्नू क्यों ज़हमत कमावां मैं, रहमत बनाया मिन्नू क्यों ज़हमत कमावां मैं, रहमत दे हुल्ले नाल जन्नत ले जावां मैं। और पढ़न जे कलमा कौसर हथियें पिलावां मैं, वेखन नज़ारा उस दिन रब दी शान दा। उन्हां पत्थर मारे ने, आका दुआवां देन डै ने, खुशी अपनी खैरों के गम में बुला दी, दिया दर्द जिसने उसे भी दुआ दी। और आओ ना महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपनी ज़बान नबुव्वत फरमा रहे ने मन सालिमल मुस्लिमून मिन लिसानिही व यदिही। बेहतरीन मुसलमान होवे जिदे हाथ कोलो ते जिदे जुबान कोलो दूजे महफूज रहिंदे ने। आजे बंदा बेहतरीन, आओ अगे तुहानू लै जावां आमीना दे लाल जनाबे मुहम्मद। आवाज उच्ची नहीं होंदी थोड़ी जी, गौर फरमा लवो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम वेख लो कैसियां प्यारियां बातां, निरालियां बातां, मिठियां बातां और पल्ले बन के ले जान वालियां बातां। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे ने कान खैयारुकुम, आ लफ्ज़ खैर जेड़ा ना इनू जरा ज़हन दे अंदर बैठा ले आजे। कान खैयारुकुम मन अतगमताम, कान खैयारुकुम मन अतगमताम वरद्द सलाम। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे ने तुहाडे विचों बेहतरीन होवे जेड़ा दावतां करया करदा है, तुहाडे विचों बेहतरीन होवे जेड़ा खाना खिलाया करदा है। ओए दो चार पांच सत भाई हो न, आखिया करो यार अज मेरे वालों खाना खा लिया जे, ए काम करोगे न दिलां दे अंदर प्यार वध जाएगा, दिलां दे अंदर मुहब्बतां अल्लाह पैदा फरमा देंगे। एक आंदा मेरे ओ वीरो अज मेरे वालों खाना खा लिया जे, दूजा कल नूं आंदा यार अज सारे मेरे वालों खाना खा लिया जे। नाले ते कट्ठे बह जांदे ने ते नाले दिलां दे अंदर प्यार वध जांदा है। ओए दावतां करया करो, आखिया करो शेख हाफिज अब्दुल गफ्फार साहब अज खाना साडे वल्लों खा लिया जे। एक होर मुक्तदी उठदा
परवाना उठदा आंदा हज़रत साहब अज मेरे वल्लों खाना खा लिया जे। होर उठ के आंदा हज़रत जी अज तुहाडी दावत साडे वाले। होर उठ के आंदा हज़रत जी फलाने दिन तुहाडी दावत साडे वाले। ते कदी कदी इंज भी कह दिया करो प्यार नाल हज़रत जी अज साडी दावत तुहाडे वाले। मौलवियां घरों भी खा लेना जायज़ है, अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए। लेकिन शरत है पहलू खुआन दा वल सीखो। ये ना होवे सवेरे आगो हाफा जी अज साडी दावत करके वाओ फिर हुण ए अमल नहीं। पहलू खुआन दा वल सीखो कि इंज खिलाईदा। आका अली सलातो सलाम फरमा रहे ने कान खैयारुकुम मन अतमता वरद सलाम। तुहाडे विचों बेहतरीन होवे जेड़ा दूजियां नूं सलाम आखिया करदा है। और यार ज़्यादा तो ज़्यादा सलाम आखिया करो ना। एक बंदा नहीं ना बोलदा कोई तलक कलामी हो ही जाती, कोई बड़ी बात नहीं। ते लंघदियां टपदियां गुजरदियां आखिया कर भाजी अस्सलाम अलैकुम, हाजी साहब अस्सलाम अलैकुम। कदी ना कदी ते शर्मिंदा हो के तेरे सलाम दा जवाब दे ही देवेगा ना। लेकिन करिए कि साड़ी हालत ये बन गई है, असी आने लै जे एक बारी इन्हें मेरे सलाम दा जवाब नहीं ना दिता, इन्हें मुंह परा मोड़ लिया ते तेरे अंदर बहुतियां आकड़ा ने। तू एक बारी मुंह परा कीता मैं तेरे तो 1000 बारी परा कर लवांगा। इंज दा अमल रब नूं चंगा नहीं लगदा। दिलां विचों हसद कढ़ के बुगद कीना कढ़ के अपने आप नूं नरम करके ओ सलाम आखिया करो। इहदे अंदर भी प्यार वध जांदा है। आका अली सलातो सलाम फरमा रहे ने एक बारी दो बारी चार बारी कदी ना कदी ते जवाब दे ही देवेगा ना। अगर ओ तेरे सलाम दा जवाब ना देवेगा आसमान दे नूरानी फरिश्ते तेरे सलाम दा जवाब देंदे जाणगे। आजे बेहतरीन बंदा अगे तुहानू लै जावां। आमीना दे लाल अली सलातो सलाम कैसियां प्यारियां निरालियां बातां बयान फरमा रहे ने। बीबियां भी आईयां ने, मेरा दिल करदा है इन्हां नू मानियां दी भी कुछ जांदियां जांदियां गल हो जावे। आमीना दे लाल अली सलातो सलाम दे कोल आउण वाला परवाना आया है। गल्लां करदियां एक सवाल करदा है, आंदा आई साए खैर अल्लाह दे नबी जी बेहतरीन औरत केड़ी औरत ते मेरी माए भैने जेड़ा जवाब आमिना दे लाल अली सलाम देंदे ने ओ भी ते नोट करने वाला है ना। दिल दियां तख्तियां ते लेके लै जाओ ना। आका अली सलाम फरमा रहे ने अल मरअतु इज़ा सल्लत खम्सा व सामत शहरा व अहसनत फरजा व अताअत बाला अकाली सलातो सलाम फरमा रहे ने जेड़ी औरत 5 नमाज़ां पढ़दी है। किन्नियां? जिन्नियां पढ़दे होनियां दस्सिया जे किन्नियां? शेख होन नहीं सारे ने जवाब देना। शेख हाफिज अब्दुल रज़ाक अज़हर साहब अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए। ईमानदारी दी गल है, रब दे वली जे रब दे वली। एक दौर सी, एक वेला सी, कामों की मदनी मस्जिद के अंदर कट्ठे ही बहिंदे सां, एक जगह ते सौंदे सां। वेलो रब ने इन्हां नूं कित्थे लै आंदा। ए कुरान दी बरकत है, दीन दी बरकत है और तुहाडे प्यार तुहाडियां दुआवां दा नतीजा है।
دعا فرماؤ اللہ علماء کرام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے شیخ زاہد صاحب بھی تشریف فرمانے اور مولانا اجازت صاحب دعا فرماؤ اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر قبول فرمائے۔ کنیاں نمازاں اللہ پانجی پڑھن دی توفیق عطا فرمائے۔ ماپیو نمازی بن جاؤ، نماز پڑھیا کرو تو آڈا نماز پڑھنا تو آڈیاں اولاداں تے بڑا ہی اثر کریا کردہ جے۔ کدی غور کیتا ہوئے نا، غور کیتا ہوئے بمبا والے ہو، غور کیتا ہوئے نا، مؤذن نے رب دا ہوکا بلند کر دیتا ہے، اذان ہو جاندی ہے، کار دے اندر کرما والی بی بی نے وضو کر لے آئے، مسلے تے کھلو جاندی ہے، اے دی ایک نکی جائی معصوم بیٹی ہے، 2.5-3 سال دی عمر ہے، انہیں اپنی امی دے انداز وال ویکھیا، اپنی امی نو نماز پڑھ دیاں ویکھیا، اپنا نکا جیا ڈوبٹا اپنے سر تے لپیٹ لیندی ہے تے نال آکے تے اپنی امی دے کول کھلو جاندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اس معصوم بچی نو اجے تک سبحانک اللہ پڑھن والیاں دعاواں نہیں آؤندیاں ہے، الحمدللہ بھی پڑھنا نہیں جے آؤندہ ہے۔ اوے جویں ماں کر دی جاندی ہے اویں معصوم بچی بھی کر دی جا رہی ہے۔ عرش والے رب نو اے دیاں اے اداواں اینیاں پیاریاں لگ دیاں نے، اے منظر رب نو اینا پسند آؤندہ ہے، عرشاں تو آواز آؤندی ہے اے میری پیاری بندی ہے تیری اس معصوم بچی دے انداز وال میں رب نے ویکھے آئے، میں رب اینا تیرے تے راضی ہو گیا میں جا میں تیری ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ اوے ماں پیو نمازی بن جاؤ، نماز پڑھیا کرو تے مسجد دے اندر بھی نا بچیاں نو لے کے آیا کرو تے بزرگو ناراض نہ ہویا جے بچے آ جاندے نے نا تے انہاں نو دابے نہ لایا کرو، اے خیر نال تو ہڈی پنیری نے جے آج انہاں نو دابا لا کے پجا دیتا تے کل نو انہاں مسیتے وڑنا، بولو اینا وڑنا، آج اینا نال پیار کرو گے اللہ دی رحمت نال کل نوے تو آڈی مسجد دے پکے نمازی بن جان گے۔ المرأة اذا صلت خمسها وصامت شہرها، جیڑی عورت 5 نمازاں پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اپنی عزت دی حفاظت کر دیئے، اپنے خامن دی تابعداری کر دیئے، میری مائیں پہنے کام تے 4 نے 4 کام کرنا والی بی بی لئی اللہ جنت دے دروازے 8 دے 8 ہی کھول دے نے۔ ایمان نال دسو جی دے واسطے جنت دے 8 دروازے کھول جانے او دے نال ود کو بہتر ہو سکدا۔ ویکھ لو میری مائیں پہنے معمولی کام نے 4 تیرا جنت دے اندر جانا تے بڑا ہی سوکھ ہے۔ آؤ اگے تو انو لے جاما، آقا علیہ السلام فرما رہے نے خیرکم لے اہلی، خیرکم لے اہلی وانا خیرکم لے اہلی۔ میریاں گلاں نہیں جے او محبوب پیغمبر علیہ السلام کہہ رہے نے جیڑے اپنی مرضی نال بول دے، او بولو بول دے، جیڑے اپنی مرضی نال بول دے نہیں ہے۔ آقا علیہ السلام دین دے معاملے دے اندر کنج بات کر دے نے، اللہ فرمان دے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ، وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ
ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے محبوب پیغمبر علیہ السلام اوے جد لباں دے اوتے رب بول دائے جنہاں نو محبوب نال پیارے اچھی کہہ دیو جد لباں دے اوتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا قرآن آیا آج میں بات کر رہا ہوں میری بات دا تذکرہ عام لوگ کریا کر دینے شیخ حافظ عبدالغفار صاحب بات کر دینے اینا دی بات دا تذکرہ عام لوگ کریا کر دینے شیخ عبدالرزاق اظہر صاحب بات کر دینے اینا دی بات دا تذکرہ عام لوگ کریا کر دینے قاری حنیف ربانی صاحب بات کر دینے اینا دی بات دا تذکرہ عام لوگ کریا کر دینے بڑے تو بڑا خطیب بولے او دے بولن دا تذکرہ عام لوگ کریا کر دینے بڑے تو بڑا علامہ بات کر دے او دی بات دا تذکرہ عام لوگ کریا کر دینے او اج دے ملک دا صدر بات کر دے اے دا بولنا اخباری بیان بن جاؤں دے رب کعبہ دی قسم اٹھا کے کمانگا جدو آمینہ دے لال بول دینے آمینہ دے لال دا بولنا اللہ دا قرآن بن جاندہ ہے او دا بولنا رب دا قرآن آیا پھر کہہ دیو او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا او جد حسن دی جگ وچ تم پہ گئی جد حسن دی جگ وچ تم پہ گئی او تے نبیاں دا سلطان آیا اوے آؤ نا میرے بھائیے میرے آقا علیہ السلام دی ذات او ذات جنہ ورگا رب نے دجا بنایا بولو رب نے دجا بنایا رب نے دجا بنایا ہی کوئی نہیں ہے اوے آؤ نا غور تے کریا کر آقا ویکھ لے محبوب پیغمبر علیہ السلام دی عظمت دے اندر اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدن ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میرے نبی شاہد نبی ہے میرے نبی مبشر نبی ہے میرے نبی نذیر نبی ہے میرے نبی بشیر نبی ہے او میرے نبی طه نبی میرے نبی ہے یاسین نبی ہے او میرے نبی مدثر نبی
میرے نبی مزمل نبی او میرے نبی مشرق دے نبی میرے نبی مغرب دے نبی میرے نبی شمال دے نبی میرے نبی جنوب دے نبی او میرے نبی جگ دے نبی میرے نبی او تے رب دے نبی اوے آؤ نا میرے بھائی ویخ لو میرے آقا علیہ صلوۃ والسلام اپنی زبان نبوت تو کیسیاں پیاریاں باتاں بتلا رہے نے آقا علیہ السلام فرما رہے نے خیرکم لأہلی تو اڈے وچوں بہترین ہووے جیڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے جیڑا اپنے بولو لگتا تاں ہی نہیں بول دے پہ تسی اپنے گھر والیاں واسطے ایڈا بہترین نہیں بہتر ہووے جیڑا اپنے ہن اے نہیں ہونا چاہیے دا باہر بندہ مرغے چرگے اڑاندا پھرے مٹن کڑائیاں اڑاندا پھرے شیخ حضر صاحب باہر جو مرضی بندہ کھاندا پھرے تے گھر دی واری ہے پوچھئے گھر بھی ہے شیخ کلی ہے اے نہیں کل دی فریج دے اندر دال پئی ہے آپ ہی بال بچے بیوی کھا کے گزارا کر لین گے گوبھی دا پھول کل چھڑیا پکا کے کھا لین گے انج دا بندہ بولو بہتر ہو سکدا وہ بولتے چھڑو پاویں نہ کرے آجے بہتر ہو سکدا انج دا بندہ بہتر نہیں بار بندہ نہ بار شیخ صاحب بڑے آسے یاراں دے اندر بڑے کہہ کے بڑیاں جناب وکھیاں جو آسے نکلن ڈے نے تے جمیں گھر جاندہ نا چودھری صاحب حاجی صاحب ان جو غصے دے اندر بیوی نمانی بھی خیر نال ڈرن ڈائیے بچے بھی ڈرن ڈے نے تے جے پوچھئے چودھری صاحب اینا غصہ اینا دابا تے کہن دے مولی جی تو انہوں نہیں پتا گھر والے آتے کو روب بھی رکھنا چاہی دا اینا نو سیر تے ہی نہیں چاڑ لینا چاہی دا آمینہ دے لال علیہ السلام نالو ود کے دنیا تے کوئی بار روب بندہ آیا بولو دجا کوئی بار روب آیا آقا علیہ السلام دا کار پتا کی اندازی آقا علیہ السلام فرماندے نے عائشہ پیاریے آج دوڑنا لا لئیے سبحان اللہ امی عائشہ فرماندیاں نے سونے ہیں تو اڈا جی کردہ چلو لا لینے ہیں دوڑ لائی تے امی عائشہ اگے لنگ جاندیاں نے ایک پھر ویلا آیا آقا علیہ السلام فرماندے نے عائشہ آج پھر دوڑ لا لئیے اوے آج دوڑ لائی تے آمینہ دے لال امی عائشہ نالو اگے لنگ جاندے نے آقا علیہ السلام مسکرا پہ ہس کے نا آندے نے عائشہ پیاریے او پرانا ادھار جیڑا سی نا وہ اج برابر ہو گیا ہے دل لگی ہونڈائی یہ گھر دے اندر امی عائشہ فرماندیاں نے برتن تے جس جگہ تے لب رکھ کے میں دودھ پیندی سن اسے جگہ تے اپنے لب محبوب پیغمبر رکھ کے تے دودھ پیا کر دے سن سبحان اللہ ہن اسی پتا کیا نے لے ہن میں تیرا جھوٹا پی میں مینو اکڑ ہاں کون آکھے گا مینو عقل مند کون آکھے گا وہ اے دے نال پیار ود جاندہ ہے دلاں دے اندر محبتاں ود جاندیاں نے گھر دے اندر اے دل لگی کرے آ کرو اے میں غصے دے اندر نہ رہا کرو آقا علیہ السلام فرما رہے نے تو آڈے وچوں بہترین ہووے جیڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي تو آڈے سارے نالو اپنے گھر والیاں واسطے میں رب دا نبی بڑائی بہترین ماشاءاللہ میری جماعت دے بڑی پیارے خطیب بڑی بہترین خطیب محترم جناب حضرت مولانا محمد ناصر مدنی صاحب او ماشاءاللہ تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ انہ دیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے آمین کہہ دیو پھر آمین کہہ دیو
ہوں تو شہزادے خطیب آ گئے نے ماشاءاللہ، ہوں ہی کہہ دیو سبحان اللہ۔ آؤ آخری باتاں ذرا سماعت فرما لو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بہترین بنندہ وال بتلا رہے نے۔ آقا علیہ السلام فرما رہے نے کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، ہر بندہ گناہگار ہے، وخیر الخطائین التوابون، بہترین گناہگار ہوئے جدے کولو گناہ ہو جاندہ تے اپنے رب کولو معافیاں منگ لیندہ ہے، جدے کولو غلطیاں ہو جاندیاں نے اپنے رب کولو توبہ کر لیندہ ہے۔ او یاؤ نا میرے او ویرو، میرے او بزرگوں تے میری او ماں پینو، رات دیاں تاریکیاں ویلے اپنے رب نو منایا کرو نا، رات دیاں تاریکیاں ویلے اپنے گناہ اپنے رب دے سامنے کھول کے رکھ دیا کرو نا، رات دیاں تاریکیاں ویلے ایک واری اپنے رب نو رو کے وخات دیا کرو نا۔ اللہ ذوالجلال دی قسم روندے بندے رب نو بڑے ہی پیارے لگ دینے، روندے بندے اللہ نو بڑے ہی چنگے لگیا کر دینے، اور روندے بندے آنو وے کے عرش والا رب مسکرا پہندہ ہے۔ اور یار جدے تے رب مسکرا پئے بیڑے پار ہو جانگے، رب والو پیارا پیغام آ جاندے، اے میرے پیارے بندے میں رب کا دا ہویا جے تیری آنکھ وچوں نکلن والے آنسوانو اپنی رحمت دی چادر دے اندر نہ لو پیٹ لمائے، میں رب کا دا ہویا جے تیرے رون والے چہرے نو اپنی رحمت دی چادر نل صاف نہ کر دے میں۔ اوہ نوجوانوں اپنیاں جوانیاں آج نیٹ تے برباد کر دے جا رہے ہو، اوہ نوجوانوں اپنیاں جوانیاں فیس بک تے برباد کر دے جا رہے ہو، اوہ نوجوانوں رات دیاں تاریکیاں ویلے اپنے رب دے سامنے تے آ جایا کرو نا، اوہ نوجوان رات دیاں تاریکیاں ویلے اپنے یار دی بے وفائی دی وجہ تو تے رو پینا ہے، کدی نکرے لگ کے اپنے رب دے ڈر تو می رو پیا کرنا ہے، اپنے رب دے سامنے ترلا کریا کرے۔ اور یار جیڑیاں گلاں بندہ ماں پیاں نل نہیں کر لیندہ ہے، جیڑیاں گلاں یاراں بیلیاں نل نہیں کیتیاں جاندیاں ہے، دل دیاں گلاں بندہ رب دے نال تے کر لیندہ ہے، دل دے دکھڑے بندہ رب نال پھول لیندہ ہے۔ اوہ آؤ نا رات دیاں تاریکیاں ویلے اپنے رب نو منایا کرو نا، آکھیا کر ساڈی کر منظور دعا مولا، ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا، اور ساڑھے باندی کوئی حد نہیں، اے عرشاں والے ربا ساڑھے باندی کوئی حد نہیں، پر تیری رحمت نالوں ود نہیں،
साडे ऐबां दी कोई हद नहीं, पर तेरी रहमत नालों वध नहीं है। ते रब्बा हर वेले ठाठा मारदा ए, हर वेले ठाठा मारदा ए, तेरी रहमत दा दरिया मौला। ओए आओ ना सानू मनान दा वाली नहीं आया है। ओ यार मां मन जांदी है, रब क्यों नहीं मनदा है? मां मन जांदी है, अल्लाह ते 70 मावां नालों ज़्यादा प्यार करदे नहीं है। ओ यार मनान दा वल नहीं आउंदा, मनान दा तरीका कार नहीं आउंदा है। घरां दे घर लड़ाइयां दे अंदर मुब्तला ने, मियां बीवी दियां लड़ाइयां, मां प्या औलादां दियां लड़ाइयां है। ओए आना रब वल एक वरी ते आके वेख ले। अल्लाह दुल जलाल फरमांदे ने, ए मेरे बंदे मैं तेरे आउण दा मुल पा देवांगा। ओए साडियां रातां नेट ते गुजर जांदियां ने, साडियां रातां बिस्तरियां ते गुजर जांदियां ने। ओए रब नू मनाना ही ते मुसल्ले ते आ जा। अल्लामा ज़हबी रहमतुल्लाह अलैह एक बड़ा प्यारा वाकया नकल फरमांदे ने। इमाम इब्राहीम बिन अदहम कह दो रहमतुल्लाह अलैह, एक इमाम गुजरे ने, बादशाह गुजरे ने। रात ना रात अपने महल दे अंदर आराम कर देने पै ते अचानक जाग आउंदी है। इंज पिया शक पिया, इंज मालूम हुंदा है मेरे महल दी छत ते कोई बंदा चलदा फिरदा है पिया। हैरान रह गया, परेशान हो गया, इत्थे ते एडा पहरा लग्या, चिड़ी पर नहीं मारदी, बंदा किवें आ गया है? अपनी तलवार म्यान चो निकाल लैंदे ने, महल दी छत ते टुर जांदे ने। वेख्या एक नौजवान सफेद पोश चलन डे आए, कहने लगे तू इत्थे किवें आ गया है? आउण वाला नौजवान आंदा, इब्राहीम जी रात दियां तारीकियां वेले मेरा एक ऊंट गुम हो गया है, मैं ऊंट महल दी छत तो लभन लई आया वां। इब्राहीम अद मुस्कुरावे कहने लगे ओ कमला हो गया है, तेरे ऊंट ने मेरे महल दी छत ते की लैन आउणा है? इथों तेनू ऊंट किवें लभ सकदा है? ते आउण वाला कहन लगा इब्राहीम गल सुन लै, अगर रात दियां तारीकियां वेले महल दी छत तो ऊंट नहीं लभदा ते रात दियां तारीकियां वेले महल दे अंदर सुतियां सुतियां तेनू रब किवें लभेगा? रब लभना जे ते मुसल्ले ते आ जाओ, रब दे सामने खड़े हो जाया करो, अपने दुखड़े रब दे सामने फोल के रख दिया करो न। वेख लवो न गुनाहां दियां मुआफियां मंगया करो, आखिया कर अल्लाह हुम्मा बाइद बैनी व बैन खताया कमा बाअत बैनल मशरिक वल मगरिब। अल्लाह मेरे गुनाहां नू मेरे तो दूर कर दे, जिन्ना मशरक ते मगरब एक दूजे तो दूर है। नाले रोंदा जांदा है, नाले रब नू मनाई जांदा है, ते अरशां तो प्यारा जवाब आउंदा है, ए मेरे प्यारे बंदे रात दियां तारीकियां वेले सारियां नू सुतियां छड़ के मेरे दरवाजे ते आ गया है। हुण मैं रब दा प्यारा पैगाम वे, तू मेरे कोलों मंगदा जा, मैं रब तेनू अता करदा जावांगा। खैय कुल्लो बनी आदम खताउन व खैरुल खताइन तव्वाबून। बेहतरीन गुनाहगार होवे जेड़ा अपने गुनाहां दी तौबा कर लैंदा है। मैं गल ही मुकदी मुका देवां, मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے اوے کیڑا کیڑا بہترین مسلمان ہے آقا علیہ السلام فرما رہے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تو آڈے وچوں بہترین ہووے جیڑا قرآن پڑھ دا جاندہ ہے تے اگے پڑھان دا جاندہ ہے قرآن سکھ دا جاندہ ہے تے اگے قرآن سکھان دا جاندہ ہے اوے آؤ نا میرے بھائی غور تے کریا کرو نا ہے آوی گلہ نوٹ کر کے لے جاؤ نا ہے آج لوگ گلہ کرو چھڑو یار مولویاں دی بھی کہہ لے اینا دی کیڑی گل کر دے ہو اوے سونے ہو ویکھ لو سجے کھبے علماء قرآن دے کاری دین دے عالم ویکھ لو قرآن پڑھ دے جاندے نے تے اگے پڑھان دے جاندے جے میں نہیں جے آندہ آمینہ دے لال دی زبان نبوت تو پتہ چل دائے پڑھن والے تے پڑھان والے بہترین سبحان اللہ اور کدی موازنہ کریا کرو غور کریا کرو ماں نے اپنے بچے نو سویرے اٹھا لے آئے انگلش میڈیم سکولے بھیجنا انہیں جناب انہوں نہلا دیتا گیا ہے یونیفارم پہنا دیتا گیا ہے ونگا سیڈائے دا چیر کٹ دیتا گیا ہے تے باپ موٹر سائیکل تے چھڑن جا رہے آئے کیتے جناب گڑی تے چھڑن واسطے جا رہے آئے کسے نے رکشہ لگوایا ہے کہ جناب اعلیٰ تو اعلیٰ تعلیم حاصل کروائی جائے گی ہے اوہ دنیاوی تعلیم حاصل کرواؤ میں مخالف نہیں اینانو پرائمری کرواؤ میڈل کرواؤ اینانو میٹر کرواؤ ایف اے بی اے کرواؤ اینانو ہیڈ ماسٹر بناؤ انجینئر بناؤ پر رب دا واسطہ جے انہوں سب تو پہنا رب دا قرآن میں پڑھاؤ رب دے قرآن دی تعلیم میں حاصل کرواؤ نا ہے ادھر باپ گڈی تے چھڑن لئی جا رہے ہیں ادھر بمبا والے تو غریب جیمان ہے اپنے بیٹے نو صبح جگا لے آئے تے امام بخاری یونیورسٹی انہیں ماں نے پیجنے تے پھٹیا پرانا لباس پایا ہے تے پورا جیب دے اندر جان لئی کرایہ بھی کوئی نہیں پھٹی پرانی جتی بائی ہے تے ماں اپنے بیٹے دے چہرے والوین دیئے تے اکھاں ڈول پیندیاں نے اکھاں چو آنسوਆਂ دیاں چڑیاں لگ جاندیاں نے آسمان والماں چہرہ اٹھا لیں دیئے عرشاں والے ربا دل تے میرا بھی کردائے میں اپنے لخت جگر اپنے جانور کے بیٹے نو بہترین تو بہترین لباس پہنا دے میں بہترین جتی دا انتظام کر دے میں پر عرشاں والے ربا میں تیری رضا تے راضیاں ماں نے اپنے پتر نو اپنے سینے دے نہ لگایا سر تے پیار والا ہاتھ رکھے آئے آندھیے بیٹا جا جا کے قرآن دی تعلیم حاصل کر لے میرا ایمان ہے اللہ مول پا دیں گے اللہ رحمتاں فرما دیں گے اوہ بمباں والے دے وچوں اے بچہ تے ٹور پہ آئے اے دے پیری پان لئی لباس تے چاج دی دتی بھی کوئی نہیں ہے عرشاں تو آواز دیئے اے میرے نورانی ملائکہ بچہ ٹور پہ آئے انہیں چنگی جتی پائی کوئی نہیں تے جلدی جاؤ اے دے پیراں تھلے اپنے نورانی پار بچھا دے وہ آج بہترین خیرکم سکول پڑھن والے نو بہتر نہیں جے آکھیا خیرکم من تعلم القرآن وعلمہ قرآن پڑھن والے تے قرآن پڑھان والے بڑی بہترین اوہ آؤ نا قرآن پڑھنا بھی ثواب ہے قرآن پڑھانا بھی ثواب ہے آؤ
قرآن پڑھنے والے بچیاں نال پیار کرنا بھی ثواب ہے، انہاں دی خدمت کرنا بھی ثواب ہے۔ اور شیخ القرآن اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما، بڑا پیارا نقشہ کھچیا، فرماندے نے ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں، ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور سے آیاں جو نے دل دیاں، تے جنت دیاں اوراں تینوں قرآن پڑھن والیا جنت دیاں اوراں تینوں ویخ کے نکل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کن سن لے میری پینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، اس جہان ہوتے بیٹھ نہیں رہنانی، آج کل موت شاید سر ہوتے آئی تے نوجوان تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی، آن کہتے ہونا ایتھے عیش منائے نی، موت جد آئی اٹھ قبرانو تائے نی، قبران میں چپیاں کسے چاہت نہ پائی، اجے ویلا جے قرآن پڑھیا کرو، اجے ویلا جے یار پتہ نہیں کیڑے ویلے زندگی دا اختتام ہو جانا ہے، یار کوئی پتہ نہیں کیڑے ویلے تیری زندگی دی ڈوری نے ٹوٹ جانا ہے، سیلاب آؤندے نے جڑے رڑ گئے ہوتے رڑ گئے، بچن والے واسطے وارننگ اجئی رب وال آ جاؤ نا، زلزلے آؤندے نے جڑے ٹر جاندے نے ہوتے ٹر گئے، میرے تیرے واسطے وارننگ اجئی رب والے بن جائیے، او آؤ نا میرے بھائی، خیرکم من تعلم القرآن وعلمہ، تے جیڑا قرآن آیا ہے آقا علیہ السلام فرماندے نے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، جیسے رات دے اندر اتارے آگے آئے اللہ فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ، تے جنہ دے سامنے اتارے آگے آئے اللہ فرماندے نے کون تم خیر امت، سب تھیں بہتر اعلیٰ نعمت، اور سب تھیں بہتر اعلیٰ نعمت، کارن اہل ایمان ایک قرآن محمد دجا سرور دعا جہان، تے جس دے دو میں اے ہاتھ آئیاں انہیں پائیاں سب پلائیاں، اینا دوان دا دامن پھڑیا، اینا دوان دا دامن پھڑیا، تے رحمت چڑیاں لائیاں، کون تم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف
وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَتُؤْمِنُونَ بِاللَّهِ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ۔ آؤ میرے بھائی، میرے بزرگوں، میری ماں بہنوں، اگر بہترین بننا چاہتے جے اللہ ساڑی دنیا تے آخرت بہتر بنا دے وے، پھر آج چاندے ایک عمال جڑے بتلائے نے انہاں تے عمل پیرا ہو جاؤ، انہاں تے عمل کر دے جاؤ، انشاءاللہ الرحمن اللہ دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی بہتر فرما دیں گے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔